تو ہی دو رسالت تے میرا ایمان، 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 نبی دی شفاعت تے میرا ایمان، نبی دی شفاعت تے میرا ایمان، تو ہی دو رسالت تے میرا ایمان، نبی آپ دے پچھوں پیدا نہیں ہونا، نبی آپ دے پچھوں پیدا نہیں ہونا، تے ختم نبوت تے میرا ایمان، تے ختم نبوت تے میرا ایمان، تو ہی دو رسالت تے میرا ایمان، کتابات رب دے فرشتے میں مننا، کتابات رب دے، کتابات رب دے فرشتے میں مننا، جہنم تے جنت تے میرا ایمان، جہنم تے جنت تے میرا ایمان، تو ہی دو رسالت تے میرا ایمان، ہے قرآن سچی کتاب الہی، ہے قرآن سچی، ہے قرآن سچی کتاب الہی، ہر آیت ہدایت تے میرا ایمان، ہر آیت ہدایت تے میرا ایمان، تو ہی دو رسالت تے میرا ایمان، ابو بکر فاروق عثمان حیدر، ابو بکر فاروق عثمان حیدر، چوہان دی خلافت تے میرا ایمان، چوہان دی خلافت تے میرا ایمان، تو ہی دو رسالت
رسالت تے میرا ایمان نبی سارے معصوم ہوندے نے یوسف نبی سارے معصوم ہوندے نے یوسف تے ہر ایک دی عصمت تے میرا ایمان تے ہر ایک دی عصمت تے میرا ایمان توحید و رسالت تے میرا ایمان نبی دی شفاعت تے میرا ایمان نبی دی شفاعت تے میرا ایمان